تاریخ بغداد پڑھن لگا امام الرمادی راگیما گلا اللہ اکبر جدوں بھی بیمار ہویا کر دینا اینج کر کے فرمانے مینوں اینج چار پائی تے بٹھا دیتا جائے اور پیچھے تکیے دی ٹیک لگا دیتی جائے بیٹھ جاندے نے درود پڑھنا شروع کر دیندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد درود پڑھی جاندے نے امام صاحب نو کسی نے پوچھیا امام جی اے سننا ذرا سننا امام جی یہ دی اندر حکمت کیے یہ دی اندر وجہ کیے نا لوگ بیمار گون ہاسپٹل جاندے نے لوگ بیمار گون میڈیسن دا استعمال کر دینے تسی درود پڑھ دیو امام صاحب فرماندے نے میرے کو سوال کرنے والوں میں بیمار گنا بیماری تو بعد میں اللہ تے نبی تے درود پڑھنا وا درود دی برکت دی وجہ تو اللہ میں شفا عطا کر دیندے نے اللہ اکبر اللہ اوے درود دا انجیکشن لا تے صحیح اپنے آپ نو درود دی ٹیبلٹ اپنے آپ نو دے تے صحیح نا درود اپنی خوراک بنانا میں تینج کہاں گا جیڑا بندہ میرے نبی تے درود پڑھ دے نا اگر کوئی فالج دا مریض ہے اللہ شفاواں دے دے گا درود کوئی پڑھ دے نا کینسر دا مریض ہے اللہ شفاواں عطا فرما دے گا کوئی بھی بیماری کوئی درود دی برکت دی وجہ تو میرا اللہ شفاواں عطا کر دے گا اللہ اکبر اللہ حضرات دی وقار درود پڑھو تے صحیح نا درود نال محبت کرو تے صحیح نا اللہم صلی علی